یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک ولیعظیم سلطانک یا حی یا قیوم برحمتک نستغیث یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم برحمتک نستغیث اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم علیہ۔ اے میرے اللہ دکھیاں دے دکھ دور فرما، پریشان لوگاں دی پریشانیاں دور فرما۔ اللہ جی ساڈا ایتھے بیٹھنا قبول فرما۔ یا حی یا قیوم یا بدیع السماوات والارض یا ذا الجلال والاکرام یا ذا الجلال والاکرام۔ اے میرے اللہ ساڈا بیٹھنا قبول فرما، سننا سنانا قبول فرما، عمل دی توفیق عطا فرما۔ اللہ جی اس بیٹھے نو قیامت والے دن ذریعہ نجات بنا۔ اے میرے اللہ فجر دا ٹائم ہے، صبح صبح دا ٹائم ہے، اللہ جی اپنی رحمت نال سانو ساریاں نو رزق حلال عطا فرما، حرام تو بچن دی توفیق عطا فرما۔ اللہم اکفنی بحلالک، اللہم اکفنا بحلالک عن حرامک واغننا بفضلک عمن سواک۔ اللہ حلال عطا کرنا، حرام تو بچا کے رکھنا۔ یا اللہ ساری زندگی اپنے علاوہ کسی اور دا محتاج نہ کرنا۔ اللہ جی ساڈے ملک پاکستان دی خیر فرما، عالم دنیا عالم اسلام دی خیر فرما۔ اللہ ساڈے ملک نو امن و سلامتی دا گہوارہ بنا۔ اے میرے اللہ جنہ جوڑیاں کول اولاد نہیں، اللہ اپنی رحمت نال نیک صالح نرینہ اولاد عطا فرما۔ جنہ کول بیٹے بیٹیاں موجود نے اکھاں دی ٹھنڈک بنا۔ ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعین واجعلنا للمتقین اماما۔ یا اللہ سارے بچیاں نو نیک بنا دے، 5 وقت دا نمازی بنا دے، تقوی پرہیزگاری والا بنا دے، قرآن پڑھان والا بنا دے، قرآن دا پختہ حافظ بنا دے، با عمل عالم دین بنا دے، اکھاں دی ٹھنڈک بنا دے، صدقہ جاریہ بنا دے۔ یا اللہ جب تک زندہ رکھنا، اپنی توحید تے قائم رکھنا، جدوں بھی موت آئے کلمہ نصیب فرمانا، خاتمہ بالخیر فرمانا۔ یا اللہ جڑے فوت ہو گئے انہوں نے معاف فرما دے، ساڈے والدین تے رحم فرما دے۔ اے اللہ سانو ساریاں نو موت دی تیاری دی توفیق عطا فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ وصلی اللہ علی النبی وعلى آلہ وصحابہ اجمعین۔